خلافت اور ملوکیت اور پیغنو دا غیر باب بنے خوفت اور لگا دا خلافت دا لفظ دا قرآن نخل کو واپس تا چھے اللہ تعالیٰ آدم علیہ السلام اسلام دا خلیفہ ہو دا حقیقت کے وجہ بنا دا حقیقت کے وجہ دا دا کہ دیر زمانہ کے اس خلق نہ ہو دا الزام چیئر دا اسلام اور اسلام دا پارا خلافت دا حکومت دا اقامت دین ہو دین دا بحیثیت نظام دے دا من وہ کہ دین نظام دے اسلام نظام دے اسلام تحزیم دے دا خبر بڑے خلق کو دے لگی دا کہ فقیہ شعر صوفی نے کر دیا ہے خراب وہ دا فقیہ سب سن چڑا ہو رہے صوفی خراب ہو رہے کہ بس ہے اب وہ صوفی بخبر خراب ہے دماغا فقیہ ہم رہے سے نہیں کر رہا آتے سکھا دیئے اسے شیو آئے خان مہی سکھا دیئے اسے شیو آئے خان مہی دین اللہ ایک روپیان فیدہ ہے او خیر دے اسلام پر فرق منو اور اسلام یو ایڈیشن جہادی ایڈیشن دے اور اقامت دین والا ایڈیشن دے اور دہ حلبی دے دین ایڈیشن دے دا خلق تا سوٹا کر دے دائیو سو کسان زیاد پر زیاد خدا رہے سو کسان دے اللہ میں اقبال دے اور اللہ مدودی دے اسے قطب شہید دے اور اللہ شہید دے دائیو سو کسان قدر دے خلق کو نہیں رکھے اگر باقی کل مسلمانان خدا سے آپ مسلمانان کو جنہ کرے وہ جی نیسی کو مدے دا خدا کی فرشتہ میں اسلام کے نیسی امریکہ کے لیے وہ جی نیسی کل کل بدا سر مومن وہ جی نیسی تا اس کا بنا دا خلافت اور ملوکیت اور پی جنو دا غینا باب بنے نور و خبر لگا دی دا خلافت دا لفظ دا قرآن نخل کو واپس تا چھے اللہ تعالیٰ آدم علیہ السلام دا خلیفہ ہو اور دا تمہا پر تفسیر ابن کثیر ہوئے چھے اگر خلافت ترجمہ ہم ہاں کرے دے جگہ منور و خلق ہوئے دا دا اصول خلق ہو رہی جگہ پڑے کے دا پخانو دا مانو مفسیری ان اختلاف دا خلافت نا مطلب دا نا دے لگا دا تاس تو سوائے دا حقیقت کے وجہ بلا دا حقیقت کے وجہ دارا ہے کہ دے زمانہ کے اس خلق نو دا الزام چیئر دا اسلام اور اسلام دا پارا خلافت دا حکومت دا اقامت دین و دین دا بحیثیت نظام دے کدا دا منگوئے کہ دین نظام دے اسلام نظام دے اسلام تحزیم دے دا خبر بڑے خلق کو دے لگی دا لسو دین اللہ یورپیان فیدہ ہے او خیر دا اسلام پر فرق منو اور اسلام یو ایڈیشن جہادی ایڈیشن دے اور اقامت دین والا ایڈیشن دے اور دا غلبی دا دین ایڈیشن دے دا خلق تا سکتا کوئے دا یو سو کسان زیاد میں زیاد خدا یو سو کسان دی بل اللہ میں اقبال دے اور مولانا مودودی دے اور سید قطب شہید دے اور حضرت برنا شہید دے دا یو سو کسان دی بدار دے خلق کو نہیں ہے کہ اگر باقی بول مسلمانان خدا سے آپ مسلمانان کو جنہ کہے وہ جی نیسی حکومت ہے دفتہ کی فرشتہ میں ہندوستان کے لیے نیسی امریکہ کے لیے وہ جی نیسی کلا کلا بدا سر مومن لو جی نیسی تاس تو پتا تھا اگا انگریزان ما دری کالا تا تیر کڑی پا برطانیہ کی روان تا با ما شمان و سکول ما شمان و روجی بیت ولی انگریزان نما با تبوز و بیالا کتا با وی دا حسالی دیری کی دا حسن دا سرائی قسم دا غم رازی کو مزرو جی جمعہ تا برا دا رمونگا آم بلوی لکان و داغی مرگری بور روجی بیت ولی و جمعہ تیر جمعہ تا ناس مجھے مونگا من روجی نی ولی لکہ دا بڑی مسلمانہ نے وفات را رہا لے دے مونگو سر اپنے ملگرتیا ہے غفتہ ہی مصر ہم آہنگی مصر نو روشی پر اثر خیر دے مونگا نیسو منزونا والا سر مونگا کیو خدا سے لہتا سوائے چھے اقامت دین اظہار دین غلب دین اسلام ریلیجن نہ دے مذہب نہ دے دے انسان ہو دا خدے پرنس کے صرف واسطہ و تعلق نہ دے بلکہ دائے و نظام دے نجوان طریقہ دا دا قسم خبر مکہ بے دا دا سو سوائے زکا آگا بیا وئی دے اسلام بل ایڈیشن چھ دے اگر صوفیت دے صوفیزم صوفیزم بدان لگورا تفصیلات باری ہوارا دا دی جنم صوفیزم وئی دا اصل کے کپدے الفاظ ہوئے مجھے دا شرکی نظام دے دا بس بدہ خبر ہے دا دی جنم صوفیزم دا جی ڈانڈی کم جائے کے ملائے بھی دا جی ڈانڈی ببوت مت کی دا دے ڈانڈی پا بود بود کی دا دے ڈانڈی کی دینو آغا دا آغا بیدی نو خلقو دا سیپلنزم سارا سیپلنزم دا پری دا دا سوشلی دا مولا کمینو دا مسارا ملائی دا آغا شیطانی فلسفو بنی
یاد دل دی اگر کم مسلمانان اکی صوفیات یو شوی ہے نیاد اکو خلق و اکو نیکان خلق و اگیو دین خدمت کرے دے خدا دا اسلام دے دا دو ایڈیشن ہے نقصبا او دی ظالمان پر گریاوی مولانا جلال الدین رومیم پر ظالم مولانا جلال الدین رومی خدا قرآن کو فسر اگر او تکی نیم دی غلطیانی شوی نو غلطیانی ہوتی دیس پیغمبر بنو اکلا بے اللہ میں اقبال مصوفیو نا اللہ میں اقبال ہوئی کہ فقیح شعر صوفی نے کر دیا ہے خراب وہ دا فقیح سم سم چڑھا اور صوفی خراب کرنے دیتا بس ہے اب وہ صوفی پخبلا خراب ہے دماغا فقیح ہم بلے سے دل در بڑھا اگر تے سکھا دیئے ہیں اسے شیع وہاں اخوان پہی سکھا دیئے ہیں اسے شیع وہاں خان پہی فقیح شعر صوفی نے کر دیا ہے خراب اگر وہی کہ دادا دا دا گوشہ نشینے دا خبر دے دے فقیح تا اور دے عالم تا دا دا چاہ خود دے دا وی دی صوفی ہوتا دا طبیعت خراب اما وقت وی جی کینہ گھٹ کے مڑا پریدا خلق پریدا بزے دا اقبال دا تسنگ صوفی ہے بارحال مطلب دا وی دا رہے ہیں دا ذکر وی جی دا سید قطب شہید دا زانا دا خبری کری دی دا اگر آئے گا دا مولانا مودودی دا زانا دا خبری دا اگر آئے گا دا دا عام علماء رائے ندا قسم زیب و زیب اخبر دے کہ ما یہ مضمون را ڈاؤنلوڈ کی دے نیٹ عربی کی چالی کے لئے جلے اسلام دا احکام سیاسی تعبیر دا دا تکنزل دا اسلام دا احکام سیاسی تعبیر سیاسی تعبیر دلتا بخواس خلق دیر سیو چه دا دا الہ و دا رب و دا عبادت و دا دین تشریح چه مولانا پر مکڑے دا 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 تعبیر غلطی کرے دا دا تعبیر غلط دے دا ذکر تا ہے چه دا سو خبر زیر دیکھے نا مولانا مودودی سے نوے دن ندے پیش کرے دنیا تا سید قطب شہید رحمہ اللہ و اللہ میں اقبال رحمہ اللہ دنیا تا نوے دن ندے پیش کرے خدبانے بدے لگی دا خبرے نو دا بیا نسبت مولانا تا چه مولانا رو ٹکاوے نو خلق بوئی جدا مولانا مودودی کو نفع مولانا مودودی خود را علماء میں اختلاف دے نا عالم کاکا بلے لکوئی لد جدا مولانا مودودی سر اختلاف کو من دادا چاپا وجہ کو من کسی چلی او کدا مانا بابا وہ سر اختلاف کرے دے نو عالم چاپ کوئی کرے ہو کنن کوئی تو زکا کدا بل چاہ جبے ویلا ادھے ناڑو خبر نا نسو کہ دا تمام جدی بردان خبر کرے اصل جگڑا دلتا دے دو مولیان سیبان نو دا اصل جگڑا ببر شغیر کرے دو مدرسو نو دا اصل جگڑا اگر حقیقت کے لئے یہودیت اور اسلام یہودیت اور اسلام یہودیت دا غواری چلے مسلمانان لگا سے اللہ و تو یا اللہ دشے او منزونا جماعتونا بدل منجو جماعتونا بدل منجو تاس دا بدل برطانیہ کسو جماعت جوڑے دی لے کہ جماعتی در دبل جوڑا ہوا شاہ بالا جوڑا پیشے در مندر پیشے دل امو مدر اب باکی قرآن خلقو تخایا عربی خلقو تخایا یا پختو پکے و تخایا ام دل امو پیشی دل خدا ولی دا سی سخیان خدا سخیان زکر دی چو ویجی دنیا دا ثابتا شی چو مونگا خدا مذہب مخالف لئی او دویم با دے وجہ دا بدا آگے فرقی جماعتی دا بدا بل فرقی دا بدا بل فرقی دا بدا جگڑ روانی نو کلا با پکی جماعت تعلق شی نو مسلمانان لوئی جا لگا دا سمجھ جنے جماعت تا خطالا ہو لگے دا جگہ دی دوک دلو یو ڈلے والا براشی اپن بوئی تخو بلار کے اوزر دی جماعت دا خدا جماعت مانی بلی کے دا لگے میں فرقی ہے ستا با اسلام آباد کیم دا تیتا جماعت جوڑے لگا تا بوئی دا کمی فرقی جماعت دے فرقی جماعت نہیں رو نہیں منی دا دا دې لپاره کې چې فرقو په نوم جماعتونه کوي مسلمانان جماعتونه به کې نهي او د فرقو په نوم به جماعتونه نه مګو را جماعتونه به له جګړو مرکزونه شي ځکه هغه دلته کړه د امین جنگ او کړه د تراو جنگ او کړه د په مړو وړو خبرو د جنگ چې جماعتونه د امن ځای نه شي هلته جماعت د امن ځای ځکه هلته هغې جماعتونه نه ډېر ترویج کړ ډېر لوی جماعتونه جوړ وایي د مذهب مخالف موږ نه یو نه اسلام ډېر ښه دین دی خدا مولانا مولودی ډیر ناکاره سړی دی نو دا سید قطب شهید ډیر ناکاره سړی دی او دا علامه اقبال نو علامه اقبال خو ستا د یارانو دغه دی اوس هم دا دی پروس کال یې د علامه اقبال چټي ونه کړه نو نومبر چټي ونه کړه نو ته خبرې چټي ونه کړه دا
بڑا چھٹی کوٹا کوتا تو بظاہر بڑا مند خبر افکاری زمو اخبار دے کوڑے چھٹی ہو شو یا ون شو نہیں چلے شو وہ چھٹی کرو لے انہاں کو سو نو خبر افنا دا اصل کے دائی اور دا پیغام ور کو جو گرا اخبار نہ من جان خلاصم اخبار کو سو جو دے دا مطلب دا دنیا دے جوانان دے ذہن نہ واش اخبار ذہن نہ واش من اخبار ولا نہیں دا غیتا دا پیغام ورکی جتاز با اسلام کم تعبیر ممتوائی من بمحضا منو اللہ میں اخبار چلے اسلام کم تعبیر ویلے دے و سید خطب شہید چلے ویلے دے و مولانا دا نمنو مولانا مدودی نمنو آرام نمنو دے مولانا مدودی پس مولیان ورپسی کرو او پا اللہ میں اخبار پس سیاسیان ورپسی کرو او سید خطب شہید واسم دبل زے نبتا جو دے پیغام اسو نوی دا تعبیر حضرت سعید ابن جہمان روایت دے وی حدثنی سفینہ سفینہ تا سبین جنے دا ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ غلام ہو بے آزاد کو وہ شرط بدا وہ توڑا جتا بدا نبی علیہ السلام خدمت کے بدا نبی علیہ السلام غلام او نمی رومان او یا بل سوکو سفینہ نمو لیا نبی علیہ السلام خودے ہو یا والا بل چاکی خودے دکر نمی مرکور دولو سامان راگستے پر سارے خودے ہو نڈر طاقتور صحابی سن 70 ہجری کی وفات دے اے سفینہ رضی اللہ تعالیٰ عنہ روایت دے چہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو فرمائے کہ الخلافت فی امتی 30 سنتا دما پا امت کے با خلافت دیر شکالی ثم ملک بعد ذالک عبارت بدا سے ثم ملک ندے ثم ملک ملک دا ملک جمع بیا بردین اپس بادشاہی راجی ثم قال لي سفينة سعيد وي ما تبيا سفينة رضي الله تعالى عنه وي جي امسك اسابوا امسك نساء نفتوك موي نساء اسابوا ديش قال اسابك خلافة ابي بكر دوك على خلافة ابو بكر الصديق بيا خلافة عمر لسك على حضرة عمر رضي الله تعالى وخلافة عثمان او دو لسکال دا حضرت عثمان رضی اللہ عنہ او خلافت علی ابن ابی طالب او شمک کال دا علی ابن ابی طالب رضی اللہ عنہ طول سوش دیر شو قال فوجدناها 30 نو مونگا مونگا پیجن مونگی ساب رنگ دیر شکال دی جوڑے دو قال سعید سعید وی ما دیخ کل استاس سفینہ رضی اللہ تعالیٰ عنہ تلوی صحابی تا ان بني امية يزعمون ان الخلافة فيهم دا بنو امية جدا وسي حكومت دي دي خدا وي دا خلافت خوبا دوي كده ودام خلافات قال كذبو بنو الزرقاء بنو الزرقاء كده بنو الزرقاء لفظي ترجمه وكما نو الزرقاء دا ازرق جمع دا نو دا دا شنسترقي دا من يا شنيقري يا شنون دا شنوبيان اسی ہو تکے وقت ہوئے واللہ عالم بڑی کی بڑی چاستر بھی اشنی بھی اشتر بھی اشنی سنو اور اللہ تعالیٰ تعالیٰ نہ خبر چالے دورے پیدا کی ہو چالے بھی اسری پیدا کی ہو چالے بھی اشنی پیدا کی دیکھ اس خبر اف نشتا خبار حال دو تتا او داگی او بلا وجہ اپنا خبار حال پر بل هم ملوک من شر الملوک ادا هم ملوکان دی دا و بادشایان دی عمر حضرت سفینہ رضی اللہ تعالیٰ عنہ خلافت او دا ملوکیت فرق تو وی بل هم ملوک ودا ملوک او من شر الملوک مسند 43 دس حدیثی او کتاب دے پاہے کے ندی روایت پر آخر کی لکلی دی کہ کل تو معاویہ ما ہوتے ہیں حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ مبارکی تصویر اب خلیفہ ندے بادشاہ رہے وی سفینہ رضی اللہ تعالیٰ عنہ رہا تبی کہ کانا اول الملوکی کانا اول الملوکی لے پڑی ملوکی گرے ٹولنا اول لے پڑی ملوکی گرے ٹولنا اول